من يهده الله فلا مضل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم مومن دے ایمان دا یہ تقاضا ہے کہ اگر کسی خوش نصیب نو ایمان دی دولت مل جائے پھر وہ زندگی دے ہر موڑ تے ایمان دے تقاضے پورے کرے اگر ایمان دے تقاضے پورے کرے گا تو یقیناً وہ مومن ہے اور اگر اس کے برعکس وہ دعویٰ ایمان دا کرے لیکن ایمان دے تقاضے پورے نہیں کردا اہل ایمان دی صف وچ اس نوں شمار نہیں کیتا جا سکتا. دیکھیے رب العالمین نے اپنا تعارف کروایا اس زمین و آسمان دی ساری مخلوق اس پوری مخلوق دا میں اکیلا خالق ہاں. اے دی تخلیق وچ میرا کوئی ساتھی نہیں، میرا کوئی معاون نہیں، کوئی میرا ممد نہیں، کوئی میرا مشیر نہیں، کوئی میرا وزیر نہیں، اور زمین و آسمان دی تخلیق وچ میرا کوئی صلاح گیر نہیں. میں تنہا زمین و آسمان نو پیدا کر کے پھر پوری کائنات تے میرا کنٹرول ہے، میرا قبضہ ہے. مختلف انواع نے، مختلف اجناس نے، مختلف اقسام نے، ہر قسم نو، ہر جنس نو، ہر نوع نو میں پہچاننا اور ہر وقت مینوں
انہاں دی خبرگیری کرنا یہ میری ذمہ داری ہے. اس واسطے مخلوق نو اپنے خالق دا تعارف ہونا بہت ہی ضروری ہے. جس نے کسی عقل مند نے کہا کہ من عرف نفسہ، دیکھیے، من عرف نفسہ فقد عرف ربہ. یہ حدیث نے ایک مقولہ ہے، من عرف نفسہ فقد عرف ربہ. جس بندے نے پیراں تو لے کے سر تک تے سر تو لے کے پیراں تک اپنے آپ نو پہچان لیا ہے، اس نو اپنے رب دی پہچان ہو گئی. من عرف نفسہ فقد عرف ربہ. سارے جسم تے غور کرتا ہے کہ وہ کیسا خالق ہے، وہ دی تخلیق کیسی ہے، اور وہ کیسا کاریگر ہے. دیکھیے ساؤنڈ لا پہ پیراں تو سر تک، سر تو پیراں تک اپنے اس جسم تے غور کرے. من عرف نفسہ فقد عرف ربہ. جنوں اپنی پہچان آ گئی، جن نے اپنے آپ نو سمجھ لیا، انہوں سمجھ لو کہ رب دی پہچان آ گئی. اور قرآن کریم نے دی تائید کیتی ہے وفی انفسکم وفی انفسکم افلا تبصرون. میری شناخت اور میری پہچان مشکل نہیں. پڑھیا مانسا تو کدی میرا تعارف نہیں کیتا، ساری عمر ہی گوا چھڑی آ. کدی اس پاسے تیرا ذہن نہیں آیا کہ میں اپنے خالق مالک نہ رابطہ کراں. تینوں میری پہچان نہیں آئی. اور بہترین ایک فارمولہ پیش کیتا وفی انفسکم، پیراں تو لے کے سر تک. یہ مشینری ہے. دیکھو یہ کس انداز نال فٹنگ ہوئی ہے. یہ اس کاریگر دی کاراگری ہے. اس کاریگر، وہ کاریگر ہے، وہ کاریگر ہے، اے وہ دی کاریگری ہے. تے میں ہاں کاریگر، میں ہاں بنان والا. تے تینوں میری جیڑی کارکردگی ہے یا میری کاریگری ہے، یہ ول دیکھ کے میری پہچان نہیں آئی. ویخ کس انداز نہ جتھے جتھے اعضاء سونے لگتے سن، پیر دو چاہیے سن، ایک نہیں، دو لائے نے. پیراں دا رخ گان ہوئے کیونکہ پیر پٹ کے گان ہو جائے ہے. بازو دو چاہیے سن، ایک ہوندا سونا نہیں سی لگنا. کان دو نے، ایک کان ہوندا لوکاں ٹرے جاندے نوں مخول کرنے سن. پھر دیکھو اکھاں دو نے، دو لائیاں نے. یہ دیکھو نا، اکھاں دو لائیاں نے، حالہ ایک بھی کام دے سکتی سی. جی ایک بھی کام دے سکتی سی، کیونکہ کئی تھائیں لکھیا ہوتا ہے کہ بیک بتی لگی ہونی چاہیے. ایک رب گاہ نو لا چھڑدا، ایک پچھاں نو لا چھڑدا، کام تے سج جانا سی، پر نہ سونا نہیں سی لگنا. کیسی فٹنگ ہے. وفی انفسکم، میں تیرے جسم چوں پہچان ہوں دی میری. وفی انفسکم افلا تبصرون. بڑیا مانسا عمر ہی گوا چھڑی آ، کدی رابطہ ہی نہیں ہو کیتا. حالاں میں تینوں بنان والا هو الذی، پھر ہو جائے گا هو الذی یصورکم فی الارحام کیف یشاء. یہ میری
دیکھ کاریگری تے میری تصویر کشی ویکھ میری. کوئی بھی چیز بناتا ہے تو دوسرا بندہ کہتا ہے اے جڑی نے اے بنتی تو بہت سانی لگتی. ایک کاریگر دی چیز بنی جو دوجا نقص کرتا ہے تو میری کاریگری میں کوئی نقص کٹ کے بکھاؤ. کیوں نہیں؟ ہو والذی او ذات یصورکم فی الارحام کیف یشاء لا الہ الا هو العزیز الحکیم. دیکھ تو کیسی بات کرنا ہے. کیوں جی؟ اس واسطے میرا تعارف کر، تیری میری واقفیت ہوئے، پھر تو میرے نال دکھ سکھ کرے، تو میرے اگے درخواست کرے، میں تیری درخواست دستخط کراں، تینوں پریشان ہونی نہ دیاں، کیونکہ تینوں میں پیدا کیتا ہے تے تو مینوں علامہ دے سکنا ہے میں مینوں پیدا کر کے پریشان تے نہ کر. پر یہ ساری بات تیری ہے. ایمان دا اے تقاضا سی میں تیرے بچوں نظر آؤنا. آئے نا دوسرے لوگ غیر شرع انہاں ایک جملہ کیا ہے پہ مسجد ٹھا دے تے مندر ٹھا دے تے ٹھا دے جو کچھ ٹہندا، ایک بندیاں دا دل نہ ٹھاویں رب دلاں وچ رہندا. یہ جو فلسفہ ہے نا وہ یہ ہے کہ اس دل تے رب دا قبضہ ہے، اس دل تے رب دا قبضہ ہے. اس خالق نے اپنی ذات تو متعارف کروایا. ہن تیرے ایمان دا یہ تقاضا ہے کہ تینوں چاہیے سی پہ جو کچھ ہے وہ تے ایمان لیا دو. دیکھ تینوں میرا تعارف نہیں ہویا. الرحمن علی العرش استوى. ادھر دیکھو الرحمن علی العرش استوى، زمین اسمان پھر اتے کرسی پھر اتے عرش. الرحمن علی العرش استوى لہ ما فی السماوات وما فی الارض وما بینہما وما تحت الثری. کوئی ہے جگہ اتھے جتھے میں نہیں. ستاں آسماناں تو اوپر بھی میں تے ستاں آسماناں چ بھی میں تے ستاں ایڑیاں زمیناں نے ستاں زمیناں چ بھی میں تے زمین آسمان دے درمیان جڑی کھلی فضا ہے اے جڑا درمیان خالی دا ہے ایتھے بھی میں تے ستاں زمیناں تو تھلے تحت سراج بھی میں. کیوں میں وہ کیڑی جگہ ہے؟ تم دور دور ڈھونڈنے جاتے ہو کیوں اسے، تم دور دور ڈھونڈنے جاتے ہو کیوں اسے، دیکھو کہیں یہیں رگے جاں کے کری نہ ہو. تم دور دور ڈھونڈنے رب لب دے پھر دینے کتھے، کدے لاہور جان رہے نے، کدے پاک پتن جاندے نے، کدے او پر سیمن جان رہے نے، رب تلاش کرتے پھر رب گواچ گیا. تم دور دور ڈھونڈنے جاتے ہو کیوں اسے، دیکھو کہیں یہی رگے جاں کے کری نہ ہو. جو ہر جگہ ہے اس کے لیے جستجو ہی کیا اس کو ڈھونڈتا ہے جو ملتا کہیں نہ ہو. صدائیا وہ تیرے چ شعور ہی ختم ہو گیا ہے. میں اینا نیڑے ہاں تیرے پر کدی تو میرے نہ رابطہ کیتا ہی نہیں. دیکھ ستاں آسماناں تو دے ہوئے کیوں جی یہ ہن قرآن دا فیصلہ ہے. الرحمن علی العرش استوى مستوی العرش ہوا. پھر ستے آسمان تھلے آ گئے، ستاں آسماناں جی بھی میں، اور پھر آ زمینہ 7 نے 14 طبق نے نا، پھر انہاں 7 زمینہ جی بھی میں، پھر زمین آسمان دے درمیانی خالی جگہ یہ جی بھی میں، تے پھر 7 زمینہ تو تھلے جڑا تحت سرائے ہوتے بھی میں. مینوں دس کیڑی جگہ جتھے میں نہیں.
لیکن تو اج تک کبھی میری پہچان نہیں کی. کیسا یہ اندر سرور ہے, دل نو کس قدر ٹھنڈک محسوس ہوندی ہے, اور اللہ دی کس طرح معرفت نصیب ہوندی ہے. جدو پڑھی دے نا تے کسے شے دے نال کھان والی پین والی اینا لطف نہیں آوندا, اینا مزہ نہیں آوندا جنہ ایدے وچ مزہ ہے. الرحمن علی العرش استوى, الرحمن علی العرش استوى, لہو ما فی السماوات, تانو لہو ما فی السماوات وما فی الارض وما بینہما, وما بینہما, وما بینہما, وما تحت الثری. ہر جگہ تے میں موجود ہاں, اس واسطے تیرے ایمان دا یہ تقاضا ہے میری معرفت حاصل کر. واہ اللہ تیری کتاب کیسی ہے, کس طرح رہنمائی کر رہی ہے. فرمایا ہن مومن دی شان ہے, انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا سمعنا وأطعنا وأولئک هم المفلحون. مومن سن کے ٹال مٹول نہیں کرتا, عذر تے معذرت نہیں کرتا, پھر ہیلے بہانے نہیں کرتا. مومن سن دے بعد فوراً مند ہے اور کہندا ہے کہ میں ایمان لے آیا. مومن دے ایمان دا یہ تقاضا ہے, سمجھیے مومن دے ایمان دا تقاضا ہے. جدوں مومن نو بلایا جائے تے پھر مومن دے ایمان دی یہ شان ہے, انما کانا قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ. اللہ ول بلایا, اللہ ول بلایا, ادھے رسول ول بلایا. اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم, تاکہ تیرے سامنے فیصلہ کر دیتا جائے, تینوں میری معرفت نصیب ہو جائے, تینوں میری پہچان آ جائے, تینوں میری شناخت ہو جائے, تو اپنا مقصد حیات سمجھ لے, تو سمجھ لے میں دنیا چ کی لین آیا. یہ ایمان دا تقاضا سی. انما کانا قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا سمعنا واطعنا واولئک هم المفلحون. جب سن کے لفظ کہے نے سمینا واطعنا, سن لیا تو مان لیا, تو فرمایا ستی خیرہ ہو گئی. یعنی مومن سن تو بعد ٹال مٹول نہیں کرتا, عذر تے معذرت نہیں کرتا, ہیلے بہانے نہیں کرتا, اگرچہ مگرچہ نہیں کرتا, چونکہ چراچے نہیں کرتا, وہ فوراً مانتا ہے. دفعہ ایک بات صحیح ہے, وہ دا انکار کرتا, تے جے کو کہے بلو جی ہے بات ہے, تو وہ کہنا سی اپنے مولویوں نے پوچھاں گے, تو پھر مولوی کون نے ہوئے, وہ کہتے ہیں اے گل تواڈے کو سنیے نا, اسی اپنے مولویوں نے پوچھاں گے. جنہ مولویوں کا نام لیندے ہو وہ بیچارے بےوقوف ٹولا ہے, انہاں کو کی پوچھنا ہے. جیڑا مولوی جو تواڈا وڈا فنے خواہ ہوئے مینوں نال لے چلو, جروں دل کرے لے جو نال, تے میری وہ دی آپس پیار نال گل کرو. کیوں جی ویکھو نا کنا انصاف. اللہ دی قسم میں کوئی گل نہیں کرتا, مینوں نال لے چلو, تے میں پوچھاں گا بھی سناؤ, لے جے کوئی گل کر جائے نا
کرنی نہیں کہ کیونکہ انہیں کا پتر کوئی نہیں کرنی نہیں. اتنے بات یہ ہے جدوں کوئی بندہ خبر لے کے آئے وہ دی چھان بین کری دیے, وہ دی تحقیق کری دیے, وہ دے بارے ٹو کڈی دیے بھی بات کی ہے. کیوں جی اے نہیں بھئی ٹھیک ہے نا دور کا نماز نیرا, دور کا نماز نیرا, جو حال امام دا وہی میرا. من تو دسو اے کوئی ہے گل؟ اللہ گواہ جی میں ایک تھا آپ نماز پڑھی خود مسجد ایک تھا تے او حالانکہ نماز پڑھنے والا بڑا اچھا آدمی سی, بڑا ساتھی سی, سونے عقیدے دا ہی. 2 رکعتاں ہو گئی تے جا کے نماز نیتی تھی, میں بھی نمتی ایسا ہاتھ بد دے نکالتے. ایک نال سی وہ کچھ دیر لائی انہیں 4 رکعت نماز فرض اللہ تعالیٰ دی بندگی خدا دی وقت نماز پیشی, وقت نماز پیشی پیچھے ایسمام دے منہ طرف قبلے شریف دے اللہ. یہ ہن انہیں کیا ہے جب نماز پڑھی گئی میں انہوں پوچھا میں کہا نماز دی نیت کیوں کی دیا جس طرح کری دیئے. میں کہا نماز دی نیت اس طرح کری دی, اس طرح کری دی. میں کس طرح کری دیئے کر کے پھر دس آندا ہے میں کر چھڑی. میں نہیں ایک باری پھر کر میں کر جنہوں نے نیت کی تھی سنائی نہ 4 رکعت نماز فرض. یقین جانو حاجی صاحب جدوں انہیں آخیا نا 4 رکعت نماز فرض, میں کہا امام دے پیچھے 4 پڑھیاں نہیں کہ 2, میرا بھی کھڑا پیا. میں کہا 2 پڑھیاں نہیں کہ 4, 2 تو میں پھر جھوٹ کیوں بولے آئی امام مگر تے 4 ہے نہیں. تیرا چاہیے سی فرض اے پہ 4 رکعت نماز فرض 2 پیچھے امام دے 2 گلیاں کھلو کے. من تو دسو یہ کتھوں سنیا ہے؟ اذا جا فاسقم بنبئن, اذا جا فاسقم بنبئن فتبینوا, کوئی خبر آئے کوئی بات دسے کوئی مسئلہ دسے, اذا جاکم بفاسق بنبئن, جدوں تہاڈے کول کوئی خبر لے کے آوندا ہے فتبینوا, اودی تحقیق کرنی ہے, چھان بین کی کرنی ہے, او دے اندروں ٹو پوری تک اودی تہ تک جانا بھی بات ہے. فرمایا مومن دی شان ہے تے جدوں بات واضح ہو جائے پھر فوراً مان لے, پھر مومن انکار نہیں کرتا, مومن ٹال مٹول نہیں کرتا. اور جدوں زبان جو لفظ نکل دینے کہ سمینا اساں سن لیا ہے, وَأَطَعْنَا اساں مان لیا ہے. رب نو انہیں لفظ پسند ہوندے سمینا وَأَطَعْنَا وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ. فرمایا جاؤ کامیاب ہو گئے. یہ ہن سورت حشر دیاں یہ 3 ایتاں نے وہ میں تہاڈے سامنے پڑھیاں نے, وہ دا ہن مختصر ترجمہ سنو. هو الذی لا الہ الا هو عالم الغیب والشہادہ هو الرحمن الرحیم. اللہ کریم فرماتے نے میرا تعارف کرو, پہچان کرو میری. کسی زمین تے رہندے ہو, تانوں کھان نہیں دیندا کون ہے, تانوں زندگی کنے بخشی ہے, ساری عمر گزار چھڑی جے, اور دیکھو میں ہما وقت جو منگو دیاں تے کدی مینوں تساں بھول کے بھی یاد نہیں کیتا. هو اللہ الذی لا الہ, او اللہ جڑا کلا الہ, اور الہ کوئی نہیں, اور معبود کوئی نہیں, پرستش دے لائق کوئی نہیں, سجدے دے لائق نہیں, جدے اگے جھکنا نہیں, جدے اگے نیویاں ہونا نہیں. هو اللہ الذی لا الہ الا هو عالم الغیب,
عالمُ الغیب پوشیدہ چیزاں دے جانن والا تے جڑیاں ظاہر چیزاں نے انہاں نوں جانن والا پوشیدہ چیزاں نوں بھی ویکھے تے جڑیاں چھپیاں ہوئیاں چیزاں نے انہاں نوں ویکھے تے جڑیاں ظاہر چیزاں نے انہاں نوں بھی دیکھے. یہ لفظ ہے عالم الغیب جڑیاں پوشیدہ چیزاں نے انہاں نوں جاننا ہے. کیوں لفظ کیا؟ رب کولوں کوئی پوشیدہ چیز نہیں. یہ کیوں لفظ کہ عالم الغیب؟ فرمایا اس تہاڈی وجہ نال میں بل کہہ رہا تواڈے تو پوشیدہ نے میرے کولوں پوشیدہ نہیں. جڑیاں تانوں نظر نہیں آوندیاں مینوں عرش تے وہ بھی نظر آوندیاں نے. عالم الغیب عالم الغیب والشہادہ چھپیاں چیزاں دے جانن والا جڑیاں زمین دی تہ وچ نے انہاں نوں سمجھن والا تے جانن والا. ایتھے زمین تے جو ایک چونٹی ٹردی ہے کیڑی زمین تے ٹردی ہے کیڑی فرمایا وہ دے پیراں دا جڑا کھڑاک ہوندا ہے ٹرن دا وہ بھی میں اپنے کناں نال عرش مولا تے سننا. عالم الغیب والشہادہ هو الرحمن الرحیم. یہ میری شان ہے. میں رحمان بھی ہاں تے میں رحیم بھی ہاں. میں رحم کرن والا اپنی مخلوق تے میں رحم کرن والا. پھر اگے کیا؟ هو اللہ الذی لا الہ الا هو عالم الغیب والشہادہ هو الرحمن الرحیم. هو اللہ الذی لا الہ الا الملک القدوس السلام المؤمن المہیمن العزیز الجبار المتکبر سبحان اللہ اما یشرکون. یہ رب کریم اپنا تعارف کروا رہے ہیں. پہلی بات الملک میں بادشاہ ہاں. هو اللہ الذی لا الہ الا هو عالم الغیب والشہادہ هو الرحمن. هو اللہ الذی لا الہ الا الملک. الملک میں بادشاہ ہاں. لوکاں دیاں بادشاہتاں عارضی میری بادشاہت مستقل. لوکاں دیاں بادشاہتاں ایک وقت مقررہ تک میری سدائی بادشاہی. پھر لوکاں دیاں بادشاہیاں انہاں دے وزیر بھی نے تے نال مشیر بھی نے تے نال صلاحگیر بھی نے. لیکن میں کلا میرا کوئی مشیر نہیں کوئی میرا وزیر نہیں میرا کوئی صلاحگیر نہیں. الملک میں ہاں بادشاہ. کیوں جی بادشاہ یہ ہے صاحب صفت کاریگر اکبر ذات تبارک عالی پاک شریکوں تے پاک زوالوں اے کل ملکاں دا والی. ہن اے دیکھیے کدوں تیاری ہو رہی ہے دی عمران خان دی جانا سونا. کیوں نہیں اللہ چھتی لے جائے بندوبستے دے کرے کسی ٹکانے تے بیٹھا ہوئے ساری بھی جان چھوڑ جائے. کیوں نہیں فرمایا میری بادشاہت صاحب صفت کاریگر اکبر ذات تبارک عالی پاک شریکوں پاک زوالوں کل ملکاں دا والی. کن فرما کر عجب کاریگر اے قدرت پاک وکھالی. گل تھی ہر گل پیدا کر کے او گل تھی ہر گل پیدا کر کے اے خوش گلزار نکالی. هو اللہ الذی لا الہ الا کوئی نہیں سوائے میرے تے میری شان ہے. میں الملک بادشاہ ہاں. کیسا بادشاہ؟ اور میں میری نبی تو میری ذرا بادشاہی دا اپنی زبان نہ اعلان کر کے دس. میرے سو اپنی پیاری زبان نہ کہو. کل میرا کیا کل میرے نبی کو اللہم مالک الملک تو ہی ہے مالک ملک دا.
مالک الملک اللہم، یہ کل آ کے نا تو پھر نال کی کہو کل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر تولج اللیل فی النہار وتولج النہار فی اللیل وتخرج الحی من المیت وتخرج المیت من الحی وترزق من تشاء بغیر حساب. یہ ہے بادشاہ. اللہ کرے تو اڈی سمجھ شریف وچ بات آ جائے. میں تو کھپ جانا لیکن تو اڈی سمجھو. الملک یہ بادشاہ ہے، یعنی یہ ہے بادشاہ. کئی آئے جنہاں کیا اسی ملک دے مالی والی ہاں، اور میں نہ میں ہاں مالک، یعنی میں مالک. فرعون نے کیا سی الیس لی ملک مصر، ملک مصر میرا ہے. کیوں جی کتھے ہے اج الیس لی ملک مصر وہذہ الانہار تجری من تحتی افلا تبصرون. دیکھو ذرا اندازہ کرو. انا ربکم الاعلی، فرمایا اذهب الى فرعون انه طغى فقل هل لك الى ان تزكى واهديك الى ربك فتخشى فاراه الآية الكبرى فكذب وعصى ثم ادبر فحشر فنادى فقال انا ربكم الاعلى. رب کریم نے فرمایا اے موسیٰ علیہ السلام جا فرعون کو بندے دا تو بنے. اذهب الى فرعون انه طغى، جا ان کو عقل کر. یعنی بجائے سمجھن دے گل سنن دے انہیں کیا سی انا ربکم الاعلی. رہا ایک دور تک ایتھے کوئی دم نہیں مار سکتا، ایتھے کوئی اچھی ساہ نہیں لے سکتا، اور کہے دی طاقت ہی نہیں. ایتھے آپ فرما رہے نے اللہم انل باعث الفقیر المستغیث المستجیر. یہ کون نے کہہ رہے؟ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. اے سر زمین تے رکھیا ہے، ہائے ہائے سر زمین تے رکھ کے دے اللہم انا الباعث الفقیر المستغیث المستجیر. اے میرے اللہ میں خستہ حال فقیر خستہ حال بے بس بے کس خستہ حال فقیر تیرے بوئے تے فریاد لے کے آیا. یا اللہ فریادیاں دی فریاد سن والے محمد دی فریاد بھی سن لے. ہن سب تو آلہ تے سب تو بالا ہستی آپ نے. یہ تھے کون ہے جڑا اچھی سا لے؟ کیا الیس لی ملک مصر، یہ ملک مصر میرا ہے. ہذہ الانہار تجری من تحتی، یہ میرے حکم نہ لینا چل دیں. افلا تبصرون. جب وقت پورا ہو گیا اس بعد رات اللہ تعالی نے فرمایا موسیٰ علیہ السلام نو اپنے ساتھیاں نو لو نال مصر چھڈ دیو. جیڑے مصر نو کہندا نا میرا ہے، جیڑے ملک مصر نو کہندا ہی میرا ہے، ہن لگا دیسن کالا ملنا. کئی مال مار دے نے. ذوالفقار علی بھٹو سی، انہیں کیا یہ کرسی مضبوط ہے، کرسی پھڑ گئے نا
مخالفین نے کیا تو نہ کیا میری کرسی مضبوط ہے کیا ہے نا میری کرسی مضبوط ہے کیا نا پر کتھے گیا وہ گل کچھ ہور سی تے ہور نکلی ساڈا ایک بزرگ آندا گل کچھ ہور سی تے ہور نکلی کرسی پٹو دی کمزور نکلی کتھے گئی کرسی تے کرسی والا کتھے گیا انہاں موجاں لٹیاں ہن وہ دور آن لگا ہے اے مصر جڑا کہنا ہے لیسلی ملک و مصر ملک مصر میرا ہے میرے آرڈر نہ لینا چل دیا نے پر میں ساتھیاں نال لو چھڑ دیو مصر تے نالے تو دسیے بھی ملک مصر اے دا یا ساڈا ہے یعنی بات پھر ہے چلے گئے چلتے چلتے دریائے کلزم دے کنارے تے پہنچ گئے جدو پیہاں نو ویکھیا ساتھیاں نے موسیٰ علیہ السلام دے ساتھی بنی اسرائیل نے جاتی ماری پچھے سویر دا ٹائم ہویا گلیاں بازار خالی نے وہ کتھے گئے سارے ساڑے خدام نوکر چاکر کتھے نے کوئی نظر نہیں آ رہا پھر انہوں نے کہا فل فور تیاری کرو اور جس پاسے بھی گئے نے گرفتار کر کے واپس لیاؤ میں انہوں نے پوچھا کہ تسی کی حق رکھاؤں دے ہو اور ساڑی غلامی چ رہن والے کتھے جا سکتے ہو یہ پیچھے جا رہے ایج ویکھیا نگاہ ماری موسیٰ علیہ السلام کہنے لگے قالا صحاب موسیٰ انا لمدرکون موسیٰ علیہ السلام دے ساتھی کہنے لگے اسی قابو آ گئے پھڑے گئے انا لمدرکون انہیں گرفتار ہو جانا ہے تو موسیٰ علیہ السلام نے کی کیا اے ذرا غور کرو گل انا لمدرکون ہونے پتہ نہیں کی مشکل بنے گی تو موسیٰ علیہ السلام کہتے ہیں کلا کلا انما یا ربی سیہدی ایسا ہرگز نہیں ہو سکتا یہ تھے لفظ دیکھو گی میرے نال میرا رب انما یا ربی میرے نال میرا رب کیوں کیا ہے یہ نہیں کیا ساڈے نال رب کیا میرے نال رب نہیں انما یا ربی میرے کلے نال میرا رب اے گل کہ چاہیے سی کہنا ان اللہ مانا ساڈے سارے نال رب چاہیے تے سی نا کیوں ایمان کمزور ہے ایمان کچا ہے اللہ جی کسی نو ایمان دے تے پکا دے کچا لے ویندا جے کچا نہیں جے چھڑدا یقین جانو جو مولویاں دا ایمان کچا پکا ہوندا تے کدے بھی انج نہ ہوندا آزما لو جدوں رنگ والے چول ویندے نا مولوی دے منہ جو لالاں ڈگن لگ پیندیاں نے توبہ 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 رنگ والے چول ویکھ کے مولوی بیکل ہو جاندا پہ ہوئے ہوئے چھیتی کرو ایتھے ایمان پکا کچیاں دی لوڑ نہیں کچے ڈب جاندے نے یہ کیا کلا ہرگز نہیں انما یا ربی یہ نہیں کیا مانا وہ پیچھے یہ کیا لیکن ایس پاسے چاہتی مارو فرمایا اذ اخرجہ الذین کفروا ایک کون نے اذ اخرجہ الذین کفروا ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن یہ دوویں ساتھی جا رہے سن ادھر رسول اللہ نے نال ابو بکر صدیق نے رضی اللہ تعالیٰ عنہ جب گئے نے تے دیکھیا پچھلے پاسوں دے مخالفین اوتھے کی لفظ کیا ہے جدوں غار دے اندر بیٹھے نے پہلے نمبر تے آپ فرماندے نے غارے سور وچ بیٹھے ہویا فرماندے نے ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ مینوں ایتھوں بیٹھیا جعفر تیار کشتی تے سوارے تے مکہ مکرمہ تو کشتی سمندر چ بیٹھی جا رہی ہے کشتی سمندر چ جا رہی ہے حبشے دی طرف مکہ معظمہ تو
जाफर तैयार दी कश्ती समुंदर तैरदी हुई जा रही है हबशे की तरफ, और मैं गारे सौर बैठा होया अखा नाल देख रहा, ते अबू बकर सिद्दीक रजी अल्लाह तआला अन्हु कहने लगे, या रसूल अल्लाह मैनू ते नजर नहीं आउंदा, जरा मैनू भी दिखाओ। वेखा है आपने इस तरह हाथ ते मारिया, इंज हाथ मारिया, इधर छाती मारो। रसूल ने अपना हाथ आप दे सिद्दीक दे चेहरे ते मारिया, और इस हाथ नूं रब ने इन्नियां इज्जतां अता फरमाईयां ने, जदों सिद्दीक दे चेहरे ते मुस्तफा दा हाथ लगा और हाथ साइड ते कीता, ते फरमाया अल्लाह दे नबी जिवें जाफर दी कश्ती हबशे नूं जांदी समुंदर च तुहानू नजर आ रही है, इसे तरह सिद्दीक नूं भी कश्ती उसे तरह नजर आ रही है। ये मकाम, ये मर्तबा ते शान रब ने अता फरमाया। और उसके बाद जदों ते देखा खलोते किनारे ते ने, गार दे किनारे ते खलोते हैं उत्ते, फिल फौर रब ने मकड़ी नूं आर्डर दिता भी जाके उत्ते जाला तन दे, ताकि लंघण वाले समझण भी इत्थे कोई रहिंदा नहीं, ये ते जाला लै जाना सी को अंदर लंघदा। ते उसदे बाद कबूतरी नूं हुक्म होया भी अंडे दे दे, एक कबूतरी दे अंडे, जाला राज तणिया होया। ऐ थानू वेखण दा किसे नूं जुरती ना पैदा होए। जदों गारे सौर दे अंदर ये परेशानी नजर आई, तो इस मौका ते आपने की फरमाया, ना आख्या अगर उन्हें पैरों वाल देखा तो असीं बैठे हुए नजर आ जाएंगे। आपने फरमाया कल्ला अबू बकर ऐसा नहीं होता, ला तहज़न इज़ अख़रजहुल्लज़ीना कफ़रू सानिय स्नैन इज़ हुमा फ़िल ग़ार इज़ यक़ूलु लिसाहिबिही ला तहज़न इन्नल्लाह माना। अबू बकर डांडा, एक तू है दूजा मैं आ, ते साडे दोवां नाल साडा रब है। वेखो इत्थे मूसा कलीमुल्लाह बनी इसराइल साथी ने, पर इतमाद नहीं, फरमाया मेरे कल्ले ना रब है, पर समझते ने कि ईमान कच्चा है, पर सिद्दीक नूं रब ने इन्ना मजबूत ईमान दिता है, फरमाया एक मैं हाँ दूजा सिद्दीक तू है, ते साडे दोवां नाल तीजा साडा रब है। इस वास्ते डरन दी लोड़ नहीं, घबराण दी। इहो ही बात है, जब मूसा अलैहिस्सलाम दे साथियां घबराहट महसूस की थी, तो उन्हें क्या डरो ना, उन्हें क्या पीछे बिल्कुल दुश्मन के करीब आ गया है, तो बिल्कुल ही उदो कुछ कहोगे जब सारे काबू आ गए। इन्ना माया रब्बी सयाहदीन, घबराया हुआ वेख के रब करीब ने फरमाया ए मूसा कलीमुल्लाह फज़रिब बिअसाकल बहर, इस तरह मदद होंदी है। अर्श वाला जदों नजरे करम करता है, जदों राबते मजबूत होण, ते फिर कीतियां दुआवां आसमानां नूं चीर के अर्श से पहुंच जाती हैं। फज़रिब बिअसाकल बहर फलका फकाना कुल्लु फिरकिन कत्तौदिल अज़ीम। मूसा अलैहिस्सलाम ने क्या मार हाँ सोटा, जरा बिस्मिल्लाह पढ़ के एक बारी सोटा मारिया, एक बारी सोटा मारिया, ते एक नहीं, दो नहीं, तीन नहीं, चार नहीं, 12 सन ग्रोह, ते चाहिए है ना भी 12 बारी सोटा मार दे, पर इको बारी मारिया है, ते 12 राह बन गए। जे इको ही रहिंदा इन्हां आपस में लड़ पैना सी। 12 फौजा कौम मूसा दी, इत्थे एक नहीं छोटा एक बारी मारिया ए बिस्मिल्लाह पढ़ के, ते राह किन्ने बने ने 12। जे 12 बारी मारन दी लोड़ नहीं पई, 12 फौजा कौम मूसा दी है, ते सड़कां बन गई 12। ओ 12 फौजा कौम मूसा दी है, ते सड़कां बन गई 12। जल्दी लंघण ते तंग न होण, ए चल दे विच बाज़ार।
سائڈاں میں پانی ہے اور جرنیلی سڑکاں بنیاں نے. جدوں اگلے کنارے تے گئے پیچھے نوں منہ کر کے ویکھیا تے فرعون دا لشکر کنارے تے کھلوتا ہوا ہے. موسیٰ علیہ السلام دے ساتھی نال ویکھن ڈے نے. انہاں اس پروگرام دے تحت موسیٰ علیہ السلام نے چاہیا ایک باری پھر سوٹا مارا. دیکھو نبی ہے. موسیٰ علیہ السلام نے کیا ایک باری مارا سوٹا تے پھر پانی چل پے تاکہ فرعون دا لشکر گاہ نہ آئے. رب کریم نے فرمایا اے میرے موسیٰ کلیم اللہ جے پانی چل پیا تے فرعون نے اگا آنا نہیں. تو سکی سڑکاں سکیاں رہن دے. سوٹا نہ مار انہاں نو ایک باری سڑکیں چل لین دے تے پھر ویکھی میں تینوں انہاں نو گوتے دے مارنا کیویں. ہن اینو رب آندے نے پہلا آخری کنارے تے دوجا اس کنارے تے. جدوں برابر تے گئے آرڈر ملیا دریا نو تھلے دے تھلے گئے سارے دے اتے کوئی بھی نہیں آیا. صرف اے ہوئی جڑا آندا سی انا ربکم الاعلی ہے جی. بادشاہی ہوتی ہے اور سدا دی بادشاہی ہے جدی بادشاہی تے کدے زوال نہیں, جدا کوئی مشیر نہیں, کوئی وزیر نہیں, کوئی صلاح گیر نہیں اور کوئی حصے دار نہیں. وہ کلا ہے. یہ تھلیوں ڈوب کے تاں آیا. سارے دے سارے تھلے گئے کوئی بھی نہیں آیا. یہ تاں آیا تھلیوں گوتے کھاندا تاں آیا. فرعون کتھے گئی بادشاہی تے ویندیا سال لگ پیا کہن لا الہ لا الہ. ساری عمر نہیں پڑھیا کلمہ, ساری عمر نہیں سوایا تے ہن پڑھ لیا لا الہ الا الذی آمنت بہ بنو اسرائیل وانا من المسلمین. رب کریم نے فرمایا ذلیلہ ہن پڑھنا ہے. جنہوں ویڑا سی پڑھن دا وہ ہوندے پڑھے نا. اوہ ہن پڑھنا ہے الآنا وقد عصیت قبل وکنت من المفسدین. ساری عمر میرے نال آڈا لا کے رکھیا ہی تے ملک مصر دا والی بندا تھا. زمین میری آسمان میرا تے میرے نال مقابلہ کر کے کہندا تھا انا ربکم الاعلی. فرمایا یاد رکھو جو بھی دنیا چ آیا ہے او دنیا تو جان تو بعد انہوں قبر نے قبول کیتا ہے تے قبر چ چلا گیا ہے. فرمایا اسی فرعون دی لاش نو قیامت تک نشان دے طور تے رکھاں گے. وَنُنَجِّيكَ بِبَدَنِكَ تاکہ آن والے لوگ قیامت تک ویکھن کے ہے جڑا رب دا مقابلہ کرنے والا سی. اس واسطے میرے دوستو اے ہے رب دا تعارف, اے ہے رب دی پہچان, اے رب دی شناخت. خوش نصیب نے جنہاں نو اپنے رب دا تعارف ہوندا ہے. تو اس واسطے ٹائم ہی محدود ہے. میں 11 بجے دوستو حباب نے اس بات کو آگاہ کیتا سی. تو اس واسطے میں بہت زیادہ اس معاملے سوچاں. اے جڑے اتھوں دی گزرے نے تسی دوست سمجھدے ہوگے, تسی دے بعد جنہاں نہیں پتا محسوس کردے ہوگے کہ شاید عبداللہ نثار دی کو گرفتاری واسطے ایتھے آ گئے نے. یہ سچی گل ہے. بعض بندے ادھر ویندے ہیں میرے والی ویندے ہیں کہ شاید کو گرفتار کرنا ہے. یہ یاد رکھو تہاڈی خوشخبری تہاڈے واسطے کہ یہ جڑے اتھوں دی لنگھ جے جے یہ ایس تہاڈے سبزی منڈی تھانہ تے او دے وچ SHO جے ہے جی. اور میرے بھتیجے جے تسی دیکھ لو رب نے یعنی جٹھوڑا نو کنی عزت دیتی ہے. ایویں نہیں ایتھے کھلو کے ممبر تے جڑا دل کردا میرا میں بات کر چلنا میں کہ ذریعہ نہیں کہ کو انہوں پتہ نہیں میں پیچھا قائم تے جدوں قلعہ قائم ہوئے پرواہ کوئی نہیں. اس واسطے یہ میرے بھتیجے جے ساڈا ایک خاندان ہے اور اس پورے دے پورے شہر تے اللہ دے فضل کرم دے نال سانو رب نے اینی عزت بخشی جے. اور تسی دیکھو ہے اسلامی قلعہ ہے جے دین ویکھو تے جٹھوڑ برادری چ دیکھو گے. جے دنیاوی طور تے وقار دیکھنا چاہو تو پھر بھی یہ ویکھو. اس واسطے اسی لوگاں دے سامنے بات کر سکنے ہاں سانو رب نے ساریاں خوبیاں نال نوازیا ہے. اور ہر طرح دی ہر موڑ تے ویکھو رب نے سانو عزت بخشی ہے. تو اس واسطے یہ ایتھے آئے سن میرے کول کہ مختلف جگہ دے اتے دوست و احباب نو کئی معاملات پیش آندے نے تے ساتھیاں دے دکھ سکھ بھی شامل ہونا کیونکہ افسران بالا دی ذمہ داری ہوندی ہے
جویں اسی مسئلے دسنے نا ایویں جڑے افسران نے انہاں دا ایک مستقل طور تے شعبہ ہے کہ کسے واسطے او دے دکھ درد سننا اور او دے نال ہاتھ بٹانا. تو اس واسطے نماز پڑھن تو بعد ٹائم 1:30 دا ہو گیا ہے تو میں یعنی انہاں دا یہ انہاں دی آمد تے یعنی بہت زیادہ خوشی دا اظہار کرنا اور دوست و احباب نو کہاں گا کہ تسی بھی انہاں نال ملاقات کرو اور باقی کوئی ایسا ضروری مسئلہ ہوئے وہ تسی پیش کرو. اللہ دے فضل و کرم نال تواڈے نال پورے طور تے تعاون کیتا جائے گا. اللہ تعالیٰ سانو سارے نو مل جل کے اپنی مرضی دے مطابق زندگی گزارن دی توفیق عطا فرمائے.